بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون صدق اللہ مولانا العظیم مکے وچ ایک سوہنا آیا مکے وچ ایک سوہنا آیا اور رب دی بولی بولدا جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا مکے وچ ایک سوہنا آیا رب دی بولی بولدا او جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا رتبے اس دے ڈیر نرالے رتبے اس دے ڈیر نرالے او نہیں ویندا گورے کالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں غلامن تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا
ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے خاص ہے۔ درود و سلام دیاں بارشاہ ہون سید الاولین والآخرین امام الانبیاء والمرسلین ساری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار پیغمبر بے مثال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ حبیب خدا محبوب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ واجب الاحترام عزیز بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، اللہ تعالیٰ نے اس دنیا کائنات کے اندر انسان دی رہنمائی واسطے، انسان دی بھلائی واسطے، انسان نو سیدھے رستے تے چلن واسطے اور دنیا و آخرت دی کامیابی واسطے اللہ تعالیٰ نے انسان نو کلیا نہیں چھڑیا، پیدا کرن تو بعد بے یارو مددگار نہیں چھڑیا، بلکہ 1.25 لاکھ نبی اللہ تعالیٰ نے دنیا دے اندر انسان دی رہنمائی واسطے مبعوث فرمائے، اور جتنے بھی نبی دنیا دے اندر آئے ہر نبی دی اللہ تعالیٰ نے ایک ڈیوٹی لگائی کہ اے میرے نبیوں تسی دنیا تے جا کے لوگاں نو اللہ دی توحید دی دعوت دینی ہے، لوگاں نو رب والے بلانا ہے، تاکہ جب تک دنیا تے زندہ رہے انسان دنیا تے زندہ رہندیا ہویا بھی ناکام نہ ہوئے اور دیاں ٹھوکراں نہ کھائے اور کسے دے سامنے ذلیل و رسوا نہ ہوئے، اور کل قیامت والے دن بھی انسان ناکام بھی نہ ہوئے اور ذلیل و رسوا بھی نہ ہوئے۔ 1.25 لاکھ نبی اللہ نے دنیا دے اندر مبعوث فرمائے، ہر نبی دی ڈیوٹی عقیدہ توحید، لوگاں نو توحید والے بلاؤ، اللہ والے بلاؤ، اللہ دی پہچان کراؤ، خالق دی، مالک دی، رازق دی پہچان کراؤ۔ ہر نبی دی اللہ نے ایہی ڈیوٹی لگائی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے حوالے دے نال الحمدللہ ساڑھے موضوعات چل رہنے، نبوت تک پچھلے خطبہ جمعۃ المبارکہ اندر الحمدللہ تسی احباب تفصیل نال بیانات سن چکے ہو۔ آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر نبوت ملن تو بعد نبی پاک دی ٹوٹل زندگی پیدائش دے دن تو لے کے آخری دن تک 63 سال ہے۔ 63 سالہ دے وچوں 40 سال دی زندگی نبوت تو پہلی زندگی ہے، اور بقیہ 23 سالہ پیریڈ نبی پاک دا نبوت والا دور ہے، اور نبوت والا دور بھی 2 حصیاں تے مشتمل ہے۔ ایک حصہ نبی پاک دا نبوت والا مکی زندگی تے مشتمل ہے، اور دوسرا حصہ نبی پاک دا
مکیوں ہجرت کرن تو بعد مدنی زندگی تے مشتمل ہے۔ انشاءاللہ آج دے خطبہ جمعۃ المبارکہ دے دوران میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت دی جڑی 23 سالہ مکی زندگی ہے، او مکی زندگی نبی پاک دی کیسی گزری، کیسے حالات و واقعات اس نبوت دے ابتدائی 13 سالہ دور دے اندر پیش آئے، تساں احباب دے سامنے انشاءاللہ بیان کرانگا۔ اور خلاصہ کلام آج دے خطبہ جمعہ دا خلاصہ نبوت دا پہلا جڑا دور ہے مکی دور 13 سالہ پیریڈ، اے سارے دا سارا پیریڈ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دی توحید دی دعوت دیندے ہی گزارے ہیں۔ پورے دا پورا 23 سالہ پیریڈ، ہر لمحہ، ہر موقع، ہر گھڑی، دن ہوئے، رات ہوئے، دوپہر ہوئے، سپہر ہوئے، فجر ہوئے، ظہر ہوئے، عصر ہوئے، مغرب ہوئے، عشاء ہوئے، سفر ہوئے، حضر ہوئے، میرے نبی نے ہر موقع تے نبوت دے پہلے 13 سالہ دور دے اندر اللہ دی توحید دی دعوت دیتی۔ دعا کرو جوے نبی پاک نے توحید نال پیار کر دیا ہویا، رب دی توحید دا ڈنکا بجایا ہے، ایویں اللہ سانو بھی توحید نال پیار کرن دی اور توحید نو پھیلانے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسادے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم، میرے پیغمبر نو نبوت مل گئی، اور نبوت ملن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالی نے ہن حکم دے دیتا، آرڈر جاری کر دیتا، رب تعالیٰ نے اپنے محبوب پیغمبر دی ڈیوٹی لگا دیتی، فرمایا ہے میرے محبوب پیغمبر اللہ دی طرفوں تو انہوں حکم دیتا جا رہے ہیں، رب دی طرفوں تو اٹھی ذمہ داری لگائی جا رہی ہے، فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر، اے میرے محبوب پیغمبر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ بڑے پیار نل، بڑی محبت نل، بڑی عقیدت نل اپنے محبوب نبی نو مخاطب ہو رہنے۔ حضرات محترم توجہ کرنا، ایتھے میں ایک محبت دی گل کر جاواں، نبی پاک تو پہلا جتنے بھی نبی دنیا دے اندر آئے، ہر نبی دا اللہ نے قرآن وچ تذکرہ فرمایا، کیتے بابا جی آدم دا تذکرہ فرمایا، اللہ فرماندے نے یا آدم، بابا جی نوح دا تذکرہ فرمایا، فرمایا یا نوح، حضرت ابراہیم خلیل اللہ دا تذکرہ فرمایا، ابراہیم کہہ کے پکاریا، کیتے جناب یعقوب اسحاق دا تذکرہ، کیتے حضرت موسیٰ کلیم اللہ تے عیسیٰ روح اللہ دا تذکرہ، ہر نبی دا اللہ نے نام لے کے پکاریا، یا آدم، یا نوح، یا موسیٰ، یا عیسیٰ، یا ابراہیم، یا زکریا، یا یحییٰ، اللہ نے نبیاں نو نام لے لے کے پکاریا، پر جدو آمینہ دلال دیواری آئی، عبداللہ دے در یتیم دیواری آئی، ادو اللہ نے انداز تبدیل فرما لے، اللہ نے اپنے محبوب نبی نو قرآن پاک دے اندر 30 پارے 114 سورتاں اللہ نے کسے ایک مقام تے بھی اپنے محبوب نبی نو یا محمد کہہ کے نہیں پکاریا، یا احمد کہہ کے نہیں پکاریا، بلکہ جدوں بھی پکاریا صفاتی نامہ نال پکاریا، بڑی محبت نال پکاریا، اللہ دا قرآن نبی دی عظمت بیان کر رہا ہے، فرمایا یا ایوہ المدثر، اور کتے فرمایا یا
ایھا المزمل، اللہ اکبر کتے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ اے میرے پیغمبر دی اللہ نے عظمت بیان فرمائی۔ حضرات محترم توجہ کرنا، اللہ نے نبی پاک نو حکم دے دیتا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے چادر اوڑھ کر سونے والے، ہن سون دا ٹائم نہیں رہ گیا، ہن سون دا وقت ختم ہو گیا، اٹھ جائیے، قم کھڑے ہو جاؤ، فانذر لوگانو اپنے رب تو ڈراؤ، لوگانو رب دے عذاباں تو ڈراؤ، لوگانو رب دی پکڑ تو ڈراؤ، لوگانو جہنم دے عذاباں تو ڈراؤ، وَرَبَّكَ فَكَبِّرْ، اور سونیا محبوبہ اپنے رب دی بڑائی بیان کرو، اپنے رب دی توحید بیان کرو، اپنے رب دی توحید دا نعرہ لاؤ، اللہ اکبر۔ اور نال اللہ پاک نے تسلیاں دین واسطے اپنے محبوب دے سینے پاک تے ایوی قرآن دی آیت نازل فرما دیتی تاکہ میرا نبی پریشان نہ ہوئے، میرا نبی غم نہ کرے، میرا نبی غم زدہ نہ ہو جائے۔ اللہ اکبر، فرمایا محبوبہ گل سن لو، وَمَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ مِن رَسُولٍ إِلَّا نُوحِي إِلَيْهِ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا أَنَا فَاعْبُدُونِ۔ اللہ فرماتے نے محبوبہ گل سن لو، تو آڈے تو پہلا میں جتنے بھی نبی دنیا دی اندر بھیجے، ہر نبی دی بھی میں ایہی ذمہ داری لگائی، ہر نبی دی ایہی ڈیوٹی لگائی، ہر نبی نو میں ایہی میسج دیتا ہے، ہر نبی دی طرف ایہی وحی کیتی ہے کہ تسی لوگانو رب دی توحید واللے بلانا ہے، انہو لا الہ الا انہو لا الہ الا انا فاعبدون۔ ہر نبی نے لوگانو رب دی توحید واللے بلایا، رب دی عبادت واللے بلایا، اور محبوب جی تواڈی بھی یہ خود ذمہ داری ہے۔ اور میرے نبی پاک نے انج کر کے نبوت ملن تو بعد توحید دی دعوت دینا شروع کر دیتی، اور جڑا مکی دور ہے نبی پاک دا نبوت والا مکی دور 3 حصیاں تے مشتمل ہے، 3 حصیاں تے۔ پہلا حصہ نبوت ملن تو لے کے پہلے 3 سال نبی پاک نے لوگانو توحید دی دعوت دیتی ہے، پر چھپ چھپ کے دیتی ہے، لک لک کے دیتی ہے، کافرہ تو چھپ چھپ کے دیتی ہے، کیونکہ مکے دے کافر جدو انہاں نو پتہ لگیا نبی پاک نے نبوت دا اعلان فرما دیتا ہے، اینا نبی پاک دی دشمنی مول لے لئی، نبی پاک دے رستے اندر روڑے اٹکانے شروع کر دیتے، میرے پیغمبر نو تکلیفاں نال دو چار کرنا شروع کر دیتا۔ اللہ اکبر، لیکن میرے پیغمبر ڈگ مگائے نہیں، آقا ڈولے نہیں، میرے پیغمبر مضبوط قدماں نال ثابت قدم رہ کے اللہ دی توحید دی دعوت دین دے رہے۔ اللہ اکبر، تے جناب عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ فرماندے نے، صحیح البخاری دی حدیث ہے، نبی پاک نے جدوں لوگاں نو نبوت ملن تو بعد توحید دی دعوت دینا شروع کی تھی، تے مرداں دے وچوں سب تو پہلے ابو بکر صدیق نے نبی پاک دا کلمہ پڑھیا، عورتاں دے وچوں جناب سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نے نبی پاک دا کلمہ پڑھیا، اور بچیاں دے وچوں جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دا کلمہ پڑھیا، اور غلامہ دے وچوں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے نبی پاک دا کلمہ پڑھیا، اور جناب سہیب رضی اللہ تعالیٰ عنہ انہاں بھی نبی پاک دا کلمہ پڑھ لیا، تے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انہاں بھی نبی پاک دا کلمہ پڑھ لیا، اور حضرت مقداد بن اسود رضی اللہ تعالیٰ
تعالیٰ عنہ ایک چھوٹا جا لشکر، ایک چھوٹی جی جماعت بن گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعوت دے لوگ کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہو رہے نے۔ پہلا 3 سال دا پیریڈ نبی پاک بڑی مشکل دے نال گزاریا، صحابہ نے بڑی مشکل نال گزاریا۔ نبی پاک نو بھی تکلیفاں دیتیاں جا رہی ہیں، صحابہ کرام نو بھی تکلیفاں دیتیاں جا رہی ہیں۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم انج کر کے بیت اللہ دا طواف کر رہے ہیں تے بیت اللہ دا طواف کر دیاں ایک سائیڈ تے ابو جہل اینڈ کمپنی مکے دے چودھری تے وڈیرے تے سردار کافر ایک سائیڈ تے بیٹھے نے۔ نبی پاک بیت اللہ دا طواف کر رہے ہیں، طواف کر دیاں انہاں چودھریاں نے میرے نبی نو مذاق کرنا شروع کر دیتا ہے، اللہ دے پیارے نبی دی توہین کرنا شروع کر دیتی ہے کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم برابر طواف جاری ہے، آقا طواف کیتی جا رہے ہیں، انہاں نبی پاک دا مذاق اڑایا۔ اللہ دے پیارے نبی فرماندے نے اوے کس وجہ تو میرا مذاق اڑا رہے ہو؟ میں تانوں ایک رب دی توحید دی دعوت دینا، ایک رب والے تانوں بلانا، تسی میرا مذاق اڑاندے ہو۔ اللہ دے پیارے نبی فرماندے نے اوے مکے دے چودھریوں تے سرداروں اینا اور زیادہ نبی پاک دی توہین تے گستاخی کرنا شروع کر دیتی ہے۔ میرے آقا فرماندے نے اوے مکے دے سرداروں میری گل سن لو، میں ویکھنا پیا ایک وقت آئے گا میں تواڈے ساریاں دیاں گردناں اڑاواں گا۔ ابو جہل تو بھی سن لے، عتبہ تو بھی سن لے، شیبہ تو بھی سن لے، ایک ایک دا نام لے کے 7 بندے سن، انہاں 7 دا میرے نبی نے نام لیا، فرمایا وقت آئے گا میں تواڈے ساریاں دیاں گردناں اڑاواں گا۔ صحابہ فرماندے نے او وقت پورا ہویا، نبی پاک دی گل پوری ہوئی، میدان بدر سجیا، اس 7 دے 7 بندے ہی احد دے بدر دے میدان اندر قتل کر دیتے گئے۔ نبی پاک دی توہین کرنے والے، میرے آقا دی گستاخی کرنے والے حضرات محترم، اللہ دے پیارے نبی طواف کر رہے ہیں، طواف کر دیاں انہاں میرے نبی نو پریشان کیتا۔ آقا طواف جاری رکھیا، اگلا دن ہویا، پھر میرے نبی طواف کر رہے، طواف کر دیاں پھر اے کوئی ظالم میرے پیغمبر دا مذاق اڑانا شروع کر دیندے نے کہ نبی پاک انہاں نو کلمے دی دعوت دیتی۔ آقا فرماندے نے اے مذاق کیوں اڑاندے ہو؟ آؤ نا کلمہ پڑھو نا، رب دی توحید دا اعلان کرو نا، رب دی توحید نو قبول کرو۔ اور جن نے تانوں پیدا کیتا ہے، جن نے تانوں انسان بنایا ہے، جڑا تانوں روزیاں دے رہا ہے، جڑا تانوں اولاداں دے رہا ہے، جڑیاں تہاڈیاں مشکلاں کردا ہے، جڑا تہاڈیاں ڈوبیاں تاردا ہے، میں تے تانوں اس رب دی دعوت دے رہا ہاں، کیوں نہیں تسی میری دعوت نو قبول کر دے؟ اللہ اکبر، اللہ اے مذاق کیتی جا رہے ہیں، اللہ دے پیارے نبی دعوت دیتی جا رہے ہیں۔ بالاخر انہاں ظالماں دے وچوں ایک ظالم اٹھیا، انہیں انج کر کے جناب اپنی چادر اتاریے، چادر اتار کر کے نبی پاک دی گردن مبارک چے ولیٹ کے زور نل کھچنا شروع کر دیندہ ہے۔ باقی ظالم اگے بڑے انہاں میرے پیغمبر نو مارنا شروع کر دیتا ہے، آقا نو ماری جا رہنے کہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو پتا چلے ہے، دوڑ دے ہوئے بیت اللہ دے سین وچ پہنچے، بیت اللہ دے سین وچ پہنچ کے مکے دے چودھریاں تے سرداراں مخاطب ہوئے، آندے نے ہوئے مکے والے ہو، اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اوے کافرو تسی اس بندے نو کیوں مار دے ہو جڑا کہندا ہے میرا رب اللہ ہے، جڑا تانوں رب والے بلاندا ہے، جڑا تانوں صحیح حقیقی خالق دی دعوت دے رہا ہے، تسی اونوں کیوں مار دے ہو؟ تسی اوندے تے ظلم و ستم دے پہاڑ کیوں توڑ دے ہو؟ اللہ اکبر، وقت گزریا، اللہ تعالی نے اپنے محبوب نبی تے قرآن پاک دے کو ہو آیت کریمہ نازل فرمائی۔ اللہ فرماتے نے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اے میرے محبوب پیغمبر
لوگاں نو بھی دعوت دینی ہے توحید دی، پوری دنیا دے اندر توحید پھیلانی ہے، لیکن نال نال اپنے گھر والیاں نو بھی توحید دی دعوت دیو، اپنے عزیز و اقارب نو بھی توحید والے بلاؤ۔ میرے پیغمبر انج کر کے اپنے سارے گھر والیاں نو جمع فرمایا، سارے چاچیاں نو بلایا، میرے نبی نے سارے رشتہ داراں نو بلایا، پھوپھیاں نو بلایا۔ میرے پیغمبر نے اپنے سارے رشتہ دار جمع کر لے تے جمع کرن تو بعد آقا فرماندے نے قریشیو گل سن لو، میں تواڈے وچ چھوٹا ضرور ہاں، او قریشیو گل سن لو، میں یتیم ضرور ہاں، میں عبداللہ دا بیٹا یتیم ضرور ہاں، لیکن گل سن لو، مینوں اللہ نے شانہ عطا کر دیتی ہیں، اللہ نے مینوں مقام عطا کر دیتا ہے، رب نے مینوں نبوت عطا کر دیتی ہے، ہن اللہ نے میری ڈیوٹی لگا دیتی ہے، میں توانوں رب دی توحید دی دعوت دے رہے ہیں، آؤ میری دعوت نو قبول کرو، آؤ کلمہ پڑھو، اسلام اندر داخل ہو جاؤ، ان دی اندر ہی تواڈی کامیابی ہے، ان دی اندر ہی دنیا دی بھی کامیابی جے، آخرت دی بھی کامیابی جے۔ نبی پاک نے اپنے رشتہ داراں نو بھی توحید دی دعوت دیتی۔ حضرات محترم پتہ چلیا نبی پاک دی سنت ہے، اپنے اردا گرد ماحول وچ بھی دین پھیلاؤ، اپنے گھر دے اندر بھی دین پھیلاؤ، اپنی فیملی وچ بھی رب دی توحید نو پھیلاؤ، اے میرے پیغمبر دی سنت ہے۔ اللہ اکبر اللہ۔ ہن میرے نبی دی دعوت دن با دن ودی جا رہی ہے، دن با دن نبی پاک دی دعوت ودی جا رہی ہے، تے جویں جویں نبی پاک دی دعوت ودی جا رہی ہے اوویں اوویں نبی پاک دا کلمہ پڑھن والیاں دی تعداد بھی ودی جا رہی ہے، لوگ زیادہ تو زیادہ کلمہ پڑھ کے دائرہ اسلام اندر داخل ہوندے جا رہے ہیں، اللہ دے پیارے نبی دی دعوت نو قبول کر کے مسلمان ہوندے جا رہے ہیں، بیت اللہ دے سین وچ رونقاں لگ دیاں جا رہیاں نے، بیت اللہ دے سین وچ صحابہ کرام دیاں رونقاں ودیاں جا رہیاں نے۔ اللہ اکبر اللہ۔ اور رونقاں کیوں نہ لگ دیاں؟ کیونکہ جناب ابراہیم خلیل اللہ نے اللہ کو منگ منگ کے لیا میرے نبی نو، جدو بیت اللہ تعمیر فرمایا دعا کی تھی، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمہ۔ اللہ تو میں نو حکم دیتا بیت اللہ بنا، میں بنا دیتا، اللہ میں ان دعا کرنا اس بیت اللہ دی آبادی واسطے، اس بیت اللہ دی ترقی واسطے، آباد کاری واسطے، اللہ تو اپنا آخری نبی بھیج دے۔ پھر نبی پاک نے محنتاں کیتیاں، نبی پاک نے کوشاں کیتیاں، اللہ نے رنگ لائے کہ بیت اللہ دیاں رونقاں دوبالا ہونیاں شروع ہو گئیاں۔ اللہ اکبر اللہ۔ کعبے نو آن سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم، کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، کعبے نو آن سجایا میرے محمد نے، اور شجرہ بھی آپ نو سلام کیتے نے، شجرہ بھی آپ نو سلام کیتے نے، جانور چل کے کلام کیتے نے، اور جانور چل کے کلام کیتے نے، روڑاں نو کلمہ پڑھایا میرے محمد نے، کعبے نو آن سجایا میرے
محمد نے حبیب بابا دیو گل سنیا جے ایتھے میں رک کے گل کر لگا بیت اللہ پہلے بھی سونا سی بیت اللہ پہلے بھی شان والا بیت اللہ پہلے بھی خوبصورت لیکن میرے نبی دیان نال خوبصورتی ود گئی او خوبصورتی کیویں ودی حبیب بابا دیو غور کریا جے پہلا بھی شان پہلا بھی مقام پہلا بھی خوبصورت لیکن ہون جڑی خوبصورتی ودی ہے نا اور رب دی توحید پھیلان نال مکے دے وچ بیت اللہ دے وچ توحید عام کرن نال حضرات توحید پھیلان نال لوگ مسلمان ہوئے جدو مسلمان ہوئے بیت اللہ چ رونقاں لگ گئیاں بیت اللہ دیاں رونقاں بیت اللہ دی خوبصورتی رونق نال بنی اور یار مسجد کتنی خوبصورت ہوئے جتنی مرضی ٹیل لگاؤ جتنے مرضی تسی بناؤ سنگار کر لو اگر نمازی نہیں تے کوئی خوبصورتی نہیں مسجدہ خوبصورت نمازیاں نہ لگ دیاں نے بیت اللہ پہلے بھی شان والا پہلے بھی عظمت والا لیکن نبی پاک تو پہلا اوتھے بت رکھے ہوئے نبی پاک تو پہلا لوگ اوتھے ننگے طواف کر دے میرے پیغمبر نے آکے لوگانو توحید دی دعوت دیتی رب والے بلایا پھر او کوئی لوگ سارے دے سارے بیت اللہ دی رونق نو دوبالا کرن والے بن گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہون زیادہ تو زیادہ اللہ دے نبی دعوت عام کیتی جا رہے ہیں 3 سال دا پیریڈ چھپ کے دعوت دیتی جس وقت نبوت دا 4تھا سال شروع ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی دعوت نو اور مزید اضافہ کر دیتا اور زیادہ اللہ دے نبی نے اپنی دعوت نو پھیلانا شروع کر دیتا ہے تے جدو مکے دے لوگاں نے ویکھیا ہون تے لوگ مسلمان بڑی تعداد نال ہوندے جا رہے ہیں دن با دن مسلمانہ دی تعداد ودی جا رہی ہے دن با دن مسلمانہ دی تعداد اندر اضافہ ہوندہ جا رہا ہے نبی دی پاور ود رہی ہے نبی دی فوج ود رہی ہے اے سارے دے سارے چودھری تے سردار تے وڈیرے انہاں مشورہ کیتا کیوں نہ ہوئے اسی اس محمد یتیم محمد صلی اللہ علیہ وسلم دے چاچا ابو طالب دے کور جائیے ابو طالب نو جا کے کہیے اے جڑا تیرا پتیجا محمد ہے نا اے ساڑھے خداواں دی تکذیب کر رہا ہے اے ساڑھے خداواں نو چٹھلا رہا ہے اپنے پتیجے نو سمجھا لے اینو روک لے اینو ٹوک لے اینو گھر بٹھا لے سارا وفد مل کے نبی پاک دے چاچا ابو طالب دے گھر پہنچے ابو طالب نو جا کے آندے نے ابو طالب گل سن لے اے جڑا تیرا یتیم پتیجا محمد ہے نا اے کدی کسے چوک اندر کدی کسے میدان اندر کدی کسے بازار اندر ساڑھے خداواں دی تکذیب کر دے لات عزا منات حبل اونا نو برا پلا کہندہ ہے لوگاں دے دلاں دے اندر اونا دی نفرت پیدا کر رہے ہیں اسی تیرے کول وفد بن کے آئے ہیں اپیل لے کے آئے ہیں تو اپنے پتیجے نو سمجھا لے اینو روک لے اینو آخ اور تو دنیا دی جیڑی شے منگنا ہے اسی تینو دینوا تے تیاراں اینا 3 نفرہ کیتیاں آندے نے اپنے پتیجے کو پوچھ لے اگر پورے عرب دی سرداری چاندہ ہے اسی اینو اپنا صدر من لینے ہیں اگر پورے عرب دی دولت چاندہ ہے سارے عرب دی دولت ایدے قدمہ چٹیر کر دینے ہیں اگر سارے عرب دی حسین و جمیل لڑکی نال شادی کرنا چاندہ ہے اسی شادی بھی کران نو تیاراں جیڑی آفر کوے گا اسی او پوری کرن نو تیاراں پر انو روک لے رب دی توحید دی دعوت نہ دے وے ساڑھے خداواں دی تکذیب نہ کرے نہیں تے پھر اسی ایدہ برا حشر کرانگے برے پیش آوانگے پھر اینو تو اپنے آپ نو سمجھا لے اینو روک لے جتے تو روک دے تے روک لے نہیں تے اسی تینو روک کے وکھاوانگے اے چلے گئے واپس نبی پاک کچھ دیر تو بعد گھر پہنچے جناب ابو طالب نبی پاک صلی اللہ علیہ وسلم نو فرمان دینے اور میرے پتیجے محمد گل سن لے
میں تیرا چاچا ابو طالب ہاں، تیرا باپ دنیا تے کوئی نہیں، تیری ماں دنیا تے کوئی نہیں، دادا بھی دنیا تو ٹر گیا، اونا تو بعد تیری کفالت میں کر رہا ہاں، میں تیرے نال بڑی محبت کرنا، بڑا پیار کرنا، بڑا تیرا ساتھ دے رہے ہیں، لیکن پتیجیا گل سن لے، ہن میں بھی بڑھا ہو گیا، کمزور ہو گیا ہاں، میرے کندے جواب دے گئے، ہن میں نہ پار نہیں چک سکدا، لہذا میں بیٹا تینوں گل سمجھاواں گا۔ مکے دے سردار آئے سن، آکے آیا گلہ کر گئے نے، اپنے پتیجے نو روک لے، اے آفرہ کر گئے نے، ان تیرا کی خیال ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے چاچا ابو طالب دیاں گلہ سنیاں کہ نبی پاک دیاں اکھاں چیاں سو آ گئے، میرے پیغمبر نو بچپن یاد آ گیا، ماں باپ دیاں محبتاں یاد آ گئیاں، اور نال میرے پیغمبر انج نالے اکھاں چو آنسو جاری نے تے نالے چاچے دیاں وفاواں یاد آ رہی نے، چاچا جی تسی بڑا پیار کیتا ہے، بڑی محبت کیتی ہے، تسی میرا بڑا ساتھ دیتا ہے، تسی قدم قدم تے میری رہنمائی کیتی ہے، لیکن چاچا جی میں تو انو ٹھکرانا نہیں چاہندا، میں تو انو جواب دینا نہیں چاہندا، پر میری مجبوری ہے، اللہ نے میں نو نبوت عطا کیتی ہے، میری یہ ڈیوٹی لگ چکی ہے، ہن میں ڈیوٹی اندر ذرہ برابر بھی کتائی نہیں کرنا چاہندا، اپنی ڈیوٹی اندر ذرہ برابر بھی فرق نہیں رکھنا چاہندا۔ چاچا جی گل سن لو، اے میں نو چھوٹیاں فرا کر کے گئے نے، عرب دی دولت کی سمجھنا، عرب دا حسن کی سمجھنا، عرب دیاں سرداریاں کی سمجھنا۔ چاچا جی گل سن لو، اے مکے دے چودری تے وڈیرے تے سردار، اگر آسمانہ دا سورج لیا کے میرے ایک ہاتھ تے رکھ دین، دوسرے ہاتھ تے آسمانہ دا چن بھی لیا کے رکھ دین، میں اللہ دا نبی پھر بھی رب دی توحید دی دعوت دین تو باز نہیں آواں گا، رب دی توحید دی دعوت دین داراں گا، جان جان دیئے تے چلی جائے، میں رب دی توحید نہیں چھڑنی اور رب دی توحید دی دعوت نہیں چھڑنی، میں تے لوگاں نو سمجھان داراں گا، لوگاں نو ایک رب دے در تے بلان داراں گا، میں تے لوگاں نو ایک گل کہیں داراں گا، اے مشکل کشا خدائے حاجت روا خدائے، مشکل کشا خدائے حاجت روا خدائے، سجدہ حرام لوگو اور سجدہ حرام لوگو، بن رب دے ماں سوائے، مشکل کشا خدائے حاجت روا خدائے، نحن اقرب الیہ من حبل الورید، نحن اقرب الیہ من حبل الورید، حالے بھی لب نہ سیڑھی، اے بندہ بڑا عجیب، پلا دس خیوس رب تھی، اے کیڑا تیرے قریب، ریتاں تے چل دی کیڑی، اے ریتاں تے چل دی کیڑی، دے ٹھمکے او سن رہے آئے، حاجت روا خدائے مشکل کشا خدائے۔ آقا فرماندے نے میری یہ ڈیوٹی لگ چکی ہے، ہن میں رب دی توحید دی دعوت دین تو باز نہیں آواں گا، میں لوگاں تک ایک میسج پہنچاندہ رہاں گا کہ جناب ابو طالب نے جدو اپنے یتیم بھتیجے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عزم ویکھیا، جذبہ ویکھیا، فرماندے نے بیٹا پریشان نہ ہو، میں بڑھا ضرور ہو گیا ہاں، ہڈیاں جواب ضرور دے گئیاں نے، لیکن جب تک زندہ رہاں گا تیرا ساتھ نہیں چھڑاں گا، جب تک زندہ رہاں گا کوئی تیرے والے میلی اکھنل نہیں ویکھ سکے گا۔ اللہ اکبر اللہ، نبی پاک ہون اور زیادہ دعوتہ دینیاں شروع کر دیتی ہیں، ہون تے
مکے دے چودھریاں تے سرداراں نو کھلم کھلا جتھے محفل لگی ہونی کافراں دے سردار بیٹھے ہونے اللہ دے پیارے نبی اتھے رک جانا اور جا کر کے انہاں نو توحید دی دعوت دینی اور کلمہ پڑھو مسلمان ہو جاؤ اگو انہاں نے نبی پاک نو طرح طرح دے مطالبے شروع کر دیتے نبی پاک دے سامنے طرح طرح دے مطالبے شروع کر دیتے عجیب و غریب سوالات کرنے شروع کر دیتے اللہ اکبر اللہ ایک دن بیٹھیاں دینے اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے تو سچا نبی ہے جے تو سچا نبی اپنے آپ نو سچا نبی سمجھنا ہے آ پھر میدان اندر اسی تیرے کولوں تینو چند مطالبے کرنے ساڈے مطالبے پورے کر دے اسی تینو نبی مان لوانگے انہاں نبی پاک دے سامنے چند ایک مطالبے رکھے آندے نے وقالو لن نؤمن لکا حتی تفجر لنا من الارض ینبوعا پہلا مطالبہ سن ساڈا مطالبہ ہے جے تو اللہ دا نبی ہے پھر ہونے زمین چو چشمہ جاری کر اللہ نو کہہ ہونے زمین وچو چشمہ نکل پوے جے تو اللہ دا نبی ہے دوسرا مطالبہ سن او تکون لکا جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالغا تفجیرا اور جے تو اللہ دا نبی ہے نا تے آ پھر میدان اندر ساڈا مطالبہ ہے ایک باغ ہونا چاہیے بڑا بڑا باغ جندے وچ انگور بھی لگے ہون کھجورا بھی لگیاں ہون تے نہراں چل دیاں ہون اور تیسرا مطالبہ سن لے او تسقط السماء کما زعمت علینا او کسفن او تأتی باللہ والملائکت قبیلا جے تو سچا نبی ہے تے اپنے رب نو ساڑے سامنے پیش کر جے تو سچا نبی ہے فرشتیاں نو ساڑے سامنے پیش کر اللہ اکبر او یکون لک بیت من زخرفن اگر تو سچا نبی ہے تے سانو سونے دا گھر بنا کے وقا اللہ اکبر او ترکا فی السماء یا پھر سانو تو آسمانہ تے چڑھ کے وقا طرح طرح دے مطالبے کرنے شروع کر دیتے ایک دن انہاں پلان کیتی مکے دے کافرانے سارے مل کے یہودیاں کل چلے گئے یہودیاں نو جا کے کہندے نے اور یار سانو ایک مشورہ دیو نا اے جڑا مکے دے اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی آیا ہے انہیں نبوت دا اعلان کیتا ہے سانو کو ایسی گل دسو جڑی اسی اندے کولوں پوچھئے تے لاجواب ہو جائے انہوں پتہ ہی نہ ہوئے جویں آج کل ساڈے معاشرے دے اندر کچھ لوگ ایسے ذہن رکھن والے ایسا سوال کرنگے جندہ سر موئی کوئی نہیں علماء نو پریشان کرن دی کوشش کر دینے حضرات ایوے ہی مکے دے لوگاں نے میرے پیغمبر نو پریشان کرن واسطے یہودیاں دے سامنے جا کے مسئلہ رکھیا آندے نے اسی بڑے تنگ آ چکے دیکھو لو اے سانو بڑا پریشان کر لیا ہے لہذا سانو کوئی مسئلہ دسو جڑا اسی یہ دیکھو لو پوچھئے جا کے اے مکے دے جناب یہودی جڑے نے کہن لگے تسی اس نبی نو جا کے سوال کرو روح کنو کہندے نے ذوالقرنین کون سی اصحاب کاف کون سن انہاں تین سوال کیتے تین سوال دسے مکے دے کافرانو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو انہاں کافران نے آ کے تین سوال کر دیتے اللہ دے پیارے پیغمبر نو آ کے پوچھ دینے اچھا تسی نبی ہو تے سانو تینہ مسئلہ دا جواب چاہی دا ہے پہلا مسئلہ اصحاب کاف کون سن دوسرا مسئلہ ذوالقرنین کون ہے تیسرا مسئلہ تھانو دسو نا روح کنو کہندے نے اللہ دے پیارے نبی گل سنیا جے مسئلہ سمجھیا جے اور نبی عالم الغیب نہیں جے اور نبی عالم الغیب نہیں جے گل سنو اللہ دے پیارے نبی دی صفت نہیں جے عالم الغیب ہونا صرف اللہ دی صفت ہے نبی دا مقام ضرور ہے نبی دی شان ضرور ہے پر عالم الغیب ہونا صرف اللہ دی صفت ہے اور اگلی گل اگلا مسئلہ نبی پاک اونی دیر تک کسے مسئلے دا جواب نہیں سی دیں دے جب تک آسمانہ تو نبی تے وحی نازل نہیں سی ہو جان دی
اللہ اکبر اللہ۔ اور تائیوں ہی تے اللہ نے اپنے نبی دی زبان مبارک دا قرآن اندر اندر ترجمہ کیتا ہے، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ فرمایا لوگو میرے نبی دی زبان عام زبان نہیں جے، اے او زبان ہے جس زبان تے عرشاں دے رب دا پیرا ہے۔ ترجمہ سن ترجمہ، اوہ جدوں بولیا خدا دو نبی بولیا، جدوں بولیا خدا دو نبی بولیا، ایک حرف بھی کولو ایک حرف بھی کولو سونا نہیں سی کبھی بولیا، جدوں بولیا خدا او دو نبی بولیا، اپنی مرضی نال نہ بولے، اپنی مرضی نال نہ بولے، جد بھی بولے موتی رولے، جد بھی بولے اور موتی رولے، بنا وحی دے اوے بنا وحی دے نہیں سی سونا کدی بولیا، اور جدوں بولیا خدا دو نبی بولیا۔ ہن میرے پیغمبر نو اینا تینہ مسئلہ دا پتہ ہی کوئی نہیں، آقا فرماندے نے اچھا جاؤ نا بھئی میں تو انو کل دساں گا، اے سارے کافر واپس چلے گئے، اللہ دا قرآن ہے اللہ دا قرآن، اے سارے واپس چلے گئے، اے واپس اگلے دن آئے آکے پھر پوچھ دینے ساڑھے تینہ سوالان دا جواب دیو، آقا فرماندے نے کل دساں گا، کیونکہ حجے وہی نازل نہیں ہوئی، حجے میرے پیغمبر نو بولن دی اجازت نہیں ملی، آقا فرماندے نے کل دساں گا، اگلا دن آیا پھر آ گئے، آقا فرماندے نے کل دساں گا، مسلسل ایک روایت میں چاندہ 17 دن آندے رہے، ایک روایت میں چاندہ 40 دن آندے رہے، نبی پاک بار باریوں کہندے رہے اچھا کل دساں گا، وہ نبی پاک پریشان ہو گئے، مکے دے کافرانے میرے نبی نو تانے مارنے شروع کر دیتے، میرے پیغمبر دے تبرہ کرنا شروع کر دیتا ہے، میرے پیغمبر دی توہین کرنی شروع کر دیتی ہے، آندے نے ویکھو نا محمد نو محمد دا رب چھڑ گیا جے صلی اللہ علیہ وسلم، ہن کدھر گئیاں اندیاں بھئیاں، ہن کدھر گیا جبریل، ہن کدھر گئے اندے کل رب دے پیغام آن والے، اللہ دے پیارے نبی پریشان ہو گئے، اللہ اکبر اللہ، آسمانہ تو اللہ نے قرآن اتاریا، فرمایا میرے محبوب پیغمبر پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں، والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا، اور والضحیٰ دے مکھڑے والیا، واللیل دیاں زلفاں والیا، تیرا رب نہ تیرے تے ناراض ہویا ہے نہ تینو کلے نو چھڑے آئے، اور سونیا نبی پریشان نہیں ہونا، لیکن مسئلہ سمجھایا، اور میرے محبوب نبی جی مسئلہ سن لو، مسئلہ سمجھ لو، وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ اور محبوبہ گل سن لو، مسئلہ نبی نو سمجھایا، درس آن والی پوری امت نو دے دیتا ہے، فرمایا میرے محبوب نبی جی آج تو بعد جدوں بھی کوئی گل کرنی ہے اے نہیں کہنا اے کم میں کل کرانگا، بلکہ اے کہنا ہے انشاءاللہ میں اے کم کل کرانگا، انشاءاللہ کہنا ہے کی مطلب نبی تسی اپنی مردی نال کوئی کام نہیں کر سکتے، کوئی بندہ دنیا دا بشر کڈا مردی اچھی شان والا ہوئے، کتنے بھی مقام والا ہوئے، نبی ہوئے تد بھی، ولی ہوئے تد بھی، صحابی ہوئے تد بھی، اپنی مردی نال کوئی بندہ کچھ نہیں جے کر سکتا، جو کچھ بھی ہوندہ ہے اللہ دے حکم نال ہوندہ ہے، جدو بھی کہنا ہے انشاءاللہ میں کل کم کرانگا، فلاں
وقت تے کرانگا. اللہ نے اپنے نبی نو اے تینوں ویاں کیتیاں دسیا. پھر اپنے نبی نو ذوالقرنین کلا دا بندہ سی. اللہ نے پوری دنیا تے نو حکومت دیتی. اصحاب کافی رب دی توحید دے منن والے اپنے لوگاں نو چھڑ گئے. جڑے بتاں دے پجاری سن انہاں نو چھڑ کے ایک غار وچ پناہ لے لئی انہاں نے. اور روح جڑی ہے نا روح انسان دے وچ اللہ دا حکم ہے, اللہ دا مرے جدے نال انسان چل رہا ہے, انسان دیاں ساواں چل رہیاں نے. تینہ مسئلہ دا جواب نبی پاک نے دے دیتا. آندے نے اچھا ایک اور کم کرنا, سانو کوئی اور بھی عجوبہ وخانا. نبی پاک نے فرمایا اچھا دسو نا کی چاندے جے. آندے نے آسمانہ تے جڑا چند چمکدا نا اے سانو دو ٹکڑے کر کے وخا. آسمانہ دا چند سانو دو ٹکڑے وچ تبدیل کر کے وخا. جناب حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انہا مکے والیاں میرے پیغمبر دے سامنے مطالبہ رکھیا. آسمانہ تو اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر نو حکم دیتا. میرے محبوب پیغمبر وحی دے ذریعے اے میرے محبوب پیغمبر تسی آسمانہ دے چند والے اشارہ کرو. اشارہ کرنا تو آڈا کم میں, چند دو ٹکڑے کرنا میں رحمان دا کم میں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج اپنی انگلی مبارک نو اٹھایا, اٹھا کر کے انج چند والے کیتا ہے تے چند دو ٹکڑیاں چے تبدیل ہو گیا ہے. چند دو ٹکڑیاں چے تبدیل ہو گیا ہے. او کائنات جو لوگو ایسے واتے تے میں محبت پری دعوت دیندہ پھرنا. او کائنات جو لوگو اللہ دی قسمیں اتنا عظیم پیغمبر اتنا عظیم پیر چھڑ کے اسی آج اپنے امامہ دے مگر ٹر پہ, اپنے بابیاں تے پیرہ دے مگر ٹر پہ. اے آنا اس پیر دے مگر لگ, اگر دنیا آخرت دی کامیابی چاہنا ہے اس پیر دے مگر لگ. آسن اس پیر دی شان سن. اے میرا مدنی پیر لسانی ہے, اے مائی آمینہ دا دل جانی ہے. اے ساڑا مدنی پیر لسانی ہے, مائی آمینہ دا دل جانی ہے. جڑا انگلہ چو چشم چلا جاوے, اے نالے پتھرانو کلمہ پڑا جاوے. انج دا پیر وخاؤ گا میں نو زمانے وچ. اللہ اکبر اللہ. اے ساڑا مدنی پیر لسانی ہے, ماہی آمینہ دا دل جانی ہے. اور جڑا پتھرن جڑا انگلہ جو چشم چلا جاوے, اور نالے پتھرانو کلمہ پڑا جاوے. آقا نال اشارے دے چن توڑ وخایا ہے, آقا نال اشارے دے چن توڑ وخایا ہے. مدتاں دے دشمنانو بائی بائی بنایا ہے. مدتاں دے دشمنانو بائی بائی بنایا ہے. ساڑا مدنی پیر لسانی ہے, مائی آمینہ دا دل جانی ہے. جڑا انگلہ چو چشم چلا جاوے, اور نالے پتھرانو کلمے پڑا جاوے. اور سکھ مکے مدینے دی اور دل ساڑے وچ رہندی ہے. اللہ سب نو حاضری نصیب فرمائے, بار بار نصیب فرمائے, اس سال بھی نصیب فرمائے. اور سکھ مکے مدینے دی دل ساڑے وچ رہندی ہے. روح میری رو رو کے سونے اللہ نو کہندی ہے. سانو مکے مدینے دا بازار وخا مولا, سانو مکے مدینے دا بازار وخا مولا. وچ خواب دے آقا دا دیدار کرا مولا.
اللہ اکبر اللہ۔ اور لوگوں میرے پیغمبر نے اشارہ کیتا آسمانہ دا چند دو ٹکڑے ہو گیا، اے آندے نے زمین وچوں پانی جاری کر۔ اللہ نے میرے پیغمبر نو عظمت دیتی، اور کائنات دے لوگوں زمین وچوں دے پانی نکل دے پیا ہے۔ میرے پیغمبر دی عظمت سمجھ، میرے پیغمبر دا مقام سمجھ، اور تسی زمین چو پانی مانگ دے جے، اللہ نے اپنے نبی دیاں 5 انگلاں چو 5 چشمے جاری کر دیتے۔ اللہ اکبر اللہ۔ اور لوگوں میرے پیغمبر دی مکی زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تے صحابہ نو ہن مکے دے کافر دن با دن اور پریشان کر رہے۔ پھر ہجرت دا موقع آ گیا، ہجرت حبشہ ہوئی۔ نبی پاک نے 5 نبوی نبوت دا 5واں سال کچھ صحابہ نو نبی پاک نے حبشہ دی طرف روانہ کر دیتا۔ اللہ اکبر اللہ۔ صحابہ اٹھے گئے، پھر کچھ عرصے بعد واپسی ہوئی، پھر کافرہ پریشان کرنا شروع کر دیتا ہے۔ پھر نبی پاک نے صحابہ نو واپس حبشے بھیجیا، پھر کچھ عرصے بعد صحابہ واپس آ گئے۔ اور مکے دے کافر جڑے نے دن با دن مزید پریشان کر دے جا رہے نے۔ اللہ دے نبی تے صحابہ مزید اپنی دعوت نو پھیلا رہے نے۔ ایک دن ایسا بھی آیا، نبی پاک نبوت دا 6واں سال، اللہ دے نبی مکے دے چونک وچ ابو جہل اینڈ کمپنی کھڑی ہے۔ نبی پاک نے نبوت دی دعوت دیتی، توحید دی دعوت دیتی، تے کافر جڑے نے اے سارے جمانے ابو جہل اگے ودیا، انہیں نبی پاک دی توہین کیتی، گالاں کڈیاں نعوذ باللہ، نالے نبی پاک نو اینڈ کر کے برچھی ماری ہے تے نبی پاک نو زخمی کر دیتا ہے۔ میرے پیغمبر زمین تے گر پہ۔ اللہ اکبر۔ ایک لونڈی گزری سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی، انہیں منظر ویکھیا، جلدی نال دوڑی واپس کر آئی کہ حضرت امیر حمزہ ہجے مسلمان نہیں سی ہوئے۔ حضرت امیر حمزہ شکار تے گئے سن، واپس کر بلے آ رہے سن۔ اے لونڈی نے ویکھیا ہے، آندھی امیر حمزہ تیرے جین دا کی فائدہ ہے، تیرے جیندیاں جی تیرے یتیم بھتیجے محمد نو آج ابو جہل نے مکے دے فلاں چونک وچ بڑا مارے ہے، زخمی پیا تیرا بھتیجا۔ حضرت امیر حمزہ جلدی نال ادھر پہنچے واپس تے جا کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خبر لئی۔ خبر لین تو بعد ابو جہل اپنے گھر چلا گیا سی۔ حضرت امیر حمزہ سیدھے امیر حمزہ ابو جہل دے گھر چلے گئے، دروازہ کھڑکایا، ابو جہل باہر نکلیا، آندے ابو جہل تینو جرت کیویں ہوئی ہے، میں زندہ ہاں، یتیم بھتیجا میرا محمد میرے ہوندیاں مار کھا جاوے، ایک انج ہو سکتا ہے۔ حضرت امیر حمزہ نے ابو جہل نو اوویں نیزہ ماریا، اوویں برچھی ماری جویں انہیں نبی پاک نو ماری، بدلہ لیا، واپس گھر آ گئے۔ آ کے آندے نے او میرے بھتیجے غم نہ کر، میں تیرا چاچا ہجے زندہ ہاں، میرے ہوندیاں تینوں کوئی کچھ نہیں کر سکدا۔ تے آقا فرماندے نے او میرے چاچا حمزہ گل سن لے، مینوں تیرے بدلے لین دی کوئی خوشی نہیں۔ واہ نبیا اللہ دی قسم ایسا غم ہوئے، ایسا درد ہوئے، ایسا احساس ہوئے۔ آقا فرماندے نے مینوں تیرے بدلے لین دی اتنی خوشی نہیں ہوئی۔ اچھا بھتیجا دسنا تو کنج خوش ہونا چاہنا ہے؟ آقا فرماندے نے جب تک تو کلمہ نہیں پڑھ لیندا، رب دی توحید قبول نہیں کر لیندا، اونی دیر تک میں تیرے تے راضی نہیں ہاں۔ تے بابا جی سمسام تڑپے، نبی پاک دیاں گلاں دا ترجمہ آقا دی حدیث دا ترجمہ کر دینے۔ نبی پاک فرماندے نے اوہ چاچا امیر حمزہ گل سن لے، انج تے پاویں سارے کافران مار دے، میں نہیں راضی پاویں مکہ اجاڑ دے، مینوں جے راضی کرنا پھر کلمہ پکار دے، سن کے ہوش کھلی حمزہ سردار دی، چوک حبیب والی سینیاں اٹھار دی۔ اللہ اکبر اللہ۔ چاچا امیر حمزہ سمجھ گیا، فرماندے نے اوے انج ہی راضی جے تو میرے سونے تاریا، کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا۔ کلمہ حمزہ نے پڑھیا، نعرہ مومنہ نے ماریا،
حمزہ نو چودر مل گئی علی دربار دی چوک حبیب والی سینیاں اٹھار دی اور جدو غم ہوئے درد ہوئے احساس ہوئے اللہ دی قسمیں دلوں احساس کر دلوں نیت کر کے اٹھ دلوں جذبہ لے کے اٹھ میں اپنے معاشرے دی اصلاح کرنی ہے اپنے عزیز و اقارب دی اصلاح کرنی ہے اپنے قوم قبیلے دی اپنے علاقے دی اصلاح کرنی ہے پھر آسمانہ دا رب تیری آواز اندر تاثیر پیدا کرے گا اپنا عمل لوگاں دے سامنے پیش کر اللہ تیری علم اندر اضافہ کرنگے اللہ تیری آواز اندر تاثیر پیدا کرنگے لوگ دیوانہ وار تیری دعوت نو قبول کرنگے تو اٹھتے صحیح نہ اٹھ کے رب دی توحید نو پھیلان دازم تے کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج جناب چاچا میرے حمدہ نے کلمہ پڑھ لیا حضرات محترم وقت گزریا نبوت دا 10واں سال آیا نا اللہ دے پیارے نبی دے چاچا ابو طالب اور نبی پاک دا سارا خاندان اور صحابہ کرام نبوت دے 7ویں سال اندر قریشیاں نے مکے والیاں نے نبی پاک دے پورے خاندان نو آپ دے سارے صحابہ نو شاب ابی طالب اندر مسور کر دیتا ہے کھانا پینا بند لین دین بند معاملات تجارت بند کرفیو لگ گیا 4 چفیرے خاردار تاراں لا دیتیاں گئیاں نے حضرات محترم سکوٹی گارڈ کھلار دیتے گئے شاب ابی طالب اندر نبی پاک دا خاندان تے صحابہ 3 سال مسور رہے نہ کچھ کھان نو مل رہا ہے نہ کچھ پین نو مل رہا ہے میرے نبی نے 3 سال اپنے صحابہ دے نال اپنے قریبی رشتہ داراں دے نال اس مقام تے گزارے پھر نبوت دا 10واں سال آیا اللہ دے پیارے نبی دے چاچا حضرت ابو طالب نبی پاک دے چاچا علی المرتضی دے والد محترم ابو طالب اس دنیا فانی تو رخصت ہون دا وقت آ گیا ہے بیمار ہو گئے اور شدید بیمار ہو گئے اللہ دے پیارے نبی نے بیکھیا ہے میرے چاچا دنیا تو جان لگے نے قریب آ کے بیٹھ گئے انہاں دی تیمارداری واسطے آ گئے تے پہلوں انہاں دے نبی پاک دے آن تو پہلا قریشی سردار بھی بیٹھے ہوئے سن آقا نے کہ ابو طالب دنیا تو جان لگے نے نبی پاک نے فرمایا میرے چاچا ابو طالب کلمہ پڑھ لو میرے کان وچ کلمہ پڑھ لو آہستہ پڑھ لو بار بار توحید دی دعوت دیتی جا رہی ہے بار بار توحید والے بلایا جا رہا ہے آقا جی آہستہ پڑھ لو بالکل آہستہ پڑھ لو میرے کان وچ پڑھ دیو ایک باری پڑھ دیو کول قریشی سردار بیٹھے نے آندے نے ابو طالب دنیا تو جاندیاں باپ دادے دے دین نو نہ چھڑ کے جائیں باپ دادے دے دین نو کنڈ نہ کر جائیں ابو طالب آندے نے اوہ پتیجے محمد میں سمجھنا تیرا دین سچا ہے تیری دعوت سچی ہے تو حق لے کے آیا ہے میں تیری دعوت نو دلوں تسلیم کرنا پر کی کرا میں مجبورا لوگ میں نو تانے تے میرے مارنگے او کائنات جو لوگو اللہ دے نبی دعوت دے رہنے لیکن نبی کو اختیار نہیں اپنے چاچے نو کلمہ پڑھا لینا نبی مختار کل نہیں جے عقیدہ درست کرو نبی مختار کل نہیں جے مختار کل ہوندہ ہے جڑا جو چاہوے جدوں چاہوے جو مردی کر لوے نہیں اے صفت صرف میرے اللہ دیئے اللہ نے آسمانہ تو قرآن اتاریا فرمایا میرے محبوب نبی انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء اور سونیا محبوبہ دعوت دینا تو اڈا کم ہے ہدایت دینا میں اللہ دا کم ہے تو اڈے اختیار اندر ہدایت نہیں نبی دعوت دین دے رہا ہے پر چاچے نو کلمہ نصیب نہیں ہویا اے میں دنیا تو ڈر گئے آقا فرمان دینے او کائنات دو لوگو کل قیامت دا دن ہوئے گا ابو طالب نے نبی دی دعوت قبول نہیں کی تھی سکا چاچا میرے نبی دا ساری عمر پرورشاں کردہ رہا میرے نبی دیاں نبوت ملن تو بعد بھی نبی دا ساتھ دن دے رہا ہے شیر خدا حیدر قرار علی المرتضی دے والد محترم حسنین کریمین جو جنتی نوجوانہ دے سردار اونا دے دادا جان نے سیدہ فاطمہ الزہرا جنتی عورتاں دی سردار اونا دے سسر نے لیکن سارے رشتے کل قیامت والے دن اللہ دی عدالت چے کم نہیں آن گئے کیونکہ ابو طالب کو توحید والا میسج نہیں سی
توحید قبول نہیں کیتی، ساری عمر نبی دا ساتھ دیتا ہے لیکن توحید قبول نہیں کیتی، اے سارے رشتے روزے قیامت کم نہیں آنے۔ آقا نے خود فرمایا صحیح البخاری، فرمایا قیامت دا دن ہوئے گا جہنم دا سب تو ہلکا عذاب میرے چاچے ابو طالب نو دتا جائے گا، ان دے پیران دے وچ جہنم دی آگ دی جتی پائی جائے گی، اور اس جتی پان دی وجہ تو میرے چاچے دا دماغ ایمیں کھولے گا جویں چولہے تے ہنڈیا کھول دی۔ حضرات دعوت توحید بہت ضروری ہے، رشتے کم نہیں آن گے، دنیا دا کوئی انسان کم نہیں آئے گا، کوئی بھی عمل کم نہیں آئے گا جب تیرے کو توحید نہیں ہوئے گی۔ کہ نبی پاک دی نبوت والی 13 سالہ زندگی دعوت توحید نال پری ہوئی ہے، جڑا بھی موقع جڑا بھی پہلو اللہ دے پیارے نبی نے توحید دی دعوت دیتی۔ 10ویں سال چاچا ابو طالب فوت ہو گئے، نال ہی سیدہ امی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ ایسے سال وفات پا گئیاں۔ اللہ دے پیارے نبی تے بڑا غم آیا، اینا غم آیا، دوویں رفیق سن، دوویں ساتھی سن، غم دے ساتھی، دکھ سکھ دے ساتھی، ساتھ چھڑ گئے۔ میرے نبی نو اینا غم آیا، نبی پاک نے اس سال دا نام عام الحزن رکھ دیتا، غم دا سال۔ حضرات محترم، اے ہے میرے پیغمبر دی مکی زندگی، نبوت دی، جڑی اللہ نے نبی پاک نو نبوت ملن تو بعد 10 سال دا پیریڈ نبی پاک دا نبوت والا میں تواڈے سامنے آج پیش کیتا ہے۔ دعا کرو اللہ سانو سارے نو نبی پاک دی سیرت نو سمجھنے دی، عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ آئندہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر مکیوں ہجرت کی تھی مدینے، ہجرت دا انشاءاللہ جڑا نبوت دا 10 سالہ دور ہے او دے تو گفتگو ہوئے گی۔ اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا